يحبون تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب علیم. فرمایا لوگاں وچوں ایسے لوگ بھی ہیں جڑے فحاشی نال پیار کردے نے، جڑے اریانی نال محبت کردے نے، جڑے موسیقی نال پیار کردے نے. اللہ فرماندے نے او لوگ نے جنہاں لئی دردناک عذاب تیار ہے. پروانے ہو قرآن دے ہو، قرآن پڑھدا جاواں مکنا ہی نہیں. میرا دل کردے آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب صرف و کمال، ساری کائنات دے سردار جناب محمد. گج کے جویں اج تو 32-33 سال پہلے آواز میں کیسٹاں چ سندا رہا، ذرا گج کے جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان پاک بھی سنا دیا. روایت دے راوی حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ. کون ابو امامہ؟ جگاں دے پیر دی 250 حدیث دے راوی نے بیان کر دینے. آقا علیہ السلام فرمان دینے قال لا تبیع الکائنات ولا تشترون ولا تعلمون وثمنهن حرام. آقا فرمان دینے خبردار خبردار، گلوکاری نہ ویچے آجے، گلوکاران نہ خریدے آجے، نہ سکھے آجے، نہ سکھایا جے. ایتھے ہی بس نہیں، آقا فرماندے نے جیڑا بندہ گلوکاری دا کاروبار کردے، لوکاں نو پر پر کے دیندے، پیسے کماندے، فرمایا وَسَمَنُهُنَّ حرام، او حرام کماندے، او حرام پیسہ کٹھا پیا کردے. ایتھے ہی بس نہیں، آقا فرماندے نے وَلَا خَيْرَ فِي تِجَارَةٍ فِيهِنَّ. آقا فرماندے نے اس کاروبار اندر برکتی کوئی نہیں، اس کاروبار اندر خیری کوئی نہیں. اے اللہ اعلان کر دینے جدے بارے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ. روایت دراوی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ. کون عبداللہ بن مسعود؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 848 احادیث دے راوی. کنیاں حدیثاں دے 800 تے. اور نوجوانوں اور بچیوں ایکٹراں دے نام یاد رکھ دے ہو، اور فلمی ایکٹراں دے نام یاد کر دے ہو، اور ناچیاں دے نام یاد کر دے ہو، اور گلوکارہ دے نام یاد کر دے ہو. نبی دے صحابہ دے نام یاد کریا کر. حضرت عبداللہ بن مسعود کنیاں حدیثاں دے 848 حدیث دے راوی. جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے الغناء ينبت النفاق کما ينبت الماء البقلا. آقا فرماندے نے اور لوگوں گانا موسیقی اے بندے دے دل دے اندر ایویں نفاق پیدا کردہ جنہیں پانی سبزی نو اگا دیندہ. اللہ پتہ لگا بندہ گانا سنن دے نال منافق بن جاندہ ہے. گانا سنن دے نال بندے دے دل دے اندر نفاق آ جاندہ ہے. اور چین کیویں ملدہ ہے، قرار کیویں ملدہ ہے. آئیے ذرا قرآن پھر سنیے سپارہ 13واں سورہ رات. اللہ اعلان کر دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا جڑے مومن نے
جڑے ایمان والے نے انہاں دے دل بازاراں چ نہیں لگدے انہاں دے دل چرستیاں چ نہیں لگدے انہاں دے دل ڈیریاں چ نہیں لگدے انہاں دے دل سیلمیاں چ نہیں لگدے جڑے ایمان والے نے انہاں دے دل روڑاں تے 14 اگست والے دن موٹر سائیکلاں دیاں بیسریاں کڈ کے ریسا فل دے کے لوگاں نو تنگ کر کے نہیں لگدے اور جڑے مومن نے جڑے ایمان والے نے انہاں دے دل یوٹیوب چ نہیں لگدے انہاں دے دل فیس بک چ نہیں لگدے انہاں دے دل واٹس ایپ سے نہیں لگدے اللہ مومناں دے دلاں نو چین کیویں ملدا ہے فرمایا جڑے مومن نے جڑے ایمان والے نے انہاں دے دلاں نو چین ملدا ہے تے میرے قرآن نال انہاں دے دلاں نو چین ملدا ہے انہاں دے دلاں نو چین ملدا ہے گانے نال نہیں موسیقی نال نہیں گلوکاراں نال نہیں انہاں دے دلاں نو آرام ہوندا ہے تے قرآن نال اللہ دے ذکر نال او ذکر اللہ دا بڑا نرالا کاموں کی والیا ذکر اللہ دا بڑا نرالا او ٹوٹے دلاں نو جوڑن والا کوئی آندا جناب میرا فلاں نے دل توڑیا میرا فلاں نے دل توڑیا اوے آ میں تینوں ٹوٹے دلاں دا علاج دس دیا او ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نو جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول آمینہ دلال ساری کائنات دے سردار جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان پاک سن لا جگاں دے پیر فرماندے نے ان اللہ واسنی رحمتا وہدى للعالمین وامرنی ان امحق المزامیر والبرابطہ والاوسان التي كانت توبت فی الجاہلیہ آقا فرماندے نے بے شک اللہ نے مینوں لوکاں لی ہدایت بنا کے بھیجے ہے اللہ نے لوکاں لی مینوں رحمت بنا کے بھیجے ہے اے کنا دیا کھڑکیاں کھول کے ذرا فرمان مصطفیٰ نوٹ کیجئے وَأَمَرَنِي أَنَا کل مزا میرا آقا فرماندے نے اللہ نے مینوں حکم دیتا ہے میں دنیا تے جا کے ٹول ٹمکے توڑ دیاں واجے گاجے توڑ دیاں تبلے سرنگیاں توڑ دیاں انہاں دا خاتمہ کر دیاں کاموں کی والیا ارد گرد والیا مسلمانہ میں رب دا واسطہ دے کے پوچھنا چاہنا جواب لینا چاہنا میں پوچھنا چاہنا اوہ دسنا میرے ویرا اوہ نوجوانا میرے پراوا کلمہ سونے مصطفیٰ دا پڑھنا ہے اپنی شادی وے آتے 5-5 لاکھ روپیہ کنجرانوی دینا ہے کلمہ میرے مصطفیٰ دا پڑھنا ہے اوہ اپنی مہندی دی رسم دے جناب گانے والے ساز بھی چلانا ہے کلمہ میرے مصطفیٰ دا پڑھنا ہے تے تیرے برات نال ڈھول نہ وجے تیری برات نال فوجی بینڈ نہ ہوئے تو آنا ہے برات نہیں جنازہ ہے آندے نے کہ نہیں ہے میں سنے آجے کہ نہیں برات جاندی ہے ڈھول نہ ہوئے آندے نے لے ایک برات ہے دا جنازہ جان دے انہا للہ و انہا الیہ اور جے سرکار دا کلمہ میں تے تو پڑھے او تے آقا علیہ السلام انہا چیزاں نو توڑن آئے انہا چیزاں نو مکان آئے آج 14 اگست او آزادی دا دینے آزادی تسی آندے ہو میں آنا آزادی کوئی نہیں اے ساڑی بربادی ہے اللہ ذوالجلال دی قسمیں جاؤ جا کے روڈ دا ملاحظہ کرو کار کرولا دے ہوتے ایکس ایل آئی کار دے ہوتے جی ایل آئی کار دے ہوتے چنڈا پاکستان دا لگ گئے تے وچ شیشے بند نے فل آواز نال گانا انڈیا دی کنجری دا لگ گئے استغفر جاؤ ملاحظہ کیجئے ذرا میں اپنے گریبان اندر منہ پا کے چانکا اور پیارے میرے دوستا
اوے میرے ویرا تو اپنے گریبان دے اندر منہ پا کے چاک سے سینا کیا نبی پاک دی محبت دی اے علامت ہے کہ آقا علیہ السلام دے پیار دی اے نشانی ہے کہ جس کم تو میرے آقا علیہ السلام منع کر کے میں تے تو کم کریے اے گل چنگی کوئی نہیں. آقا فرمایا